توہین پارلیمنٹ بل 2023 قومی اسمبلی دے متفقہ طور تے منظور۔ سپیکر قومی اسمبلی راجہ پرویز اشرف دی زیر صدارت ہون آلے اجلاس وچ چیئرمین قائمہ کمیٹی برائے قواعد و ضوابط و استحقاق رانا محمد قاسم نون نے توہین پارلیمنٹ بل پیش کیتا۔ رانا قاسم نون دا کہنا سی کہ توہین پارلیمنٹ دا بل بہت اہم اے۔ آئندہ کسے نے وی ایس ہاؤس دی توہین کیتی تے اوہ سزا دا مرتکب ہوئے گا۔ اسی 4 سال توں ایس بل تے کم کر رہے سی۔ قائمہ کمیٹی دے اراکین تے دیگر ہاؤس دے اراکین نے وی بھرپور ساتھ دتا۔ وزیر تعلیم رانا تنویر دا کہنا سی کہ پارلیمنٹ سپریم ادارہ اے، ایتھے کوئی کم ہوندا اے تے ایس نوں ٹیک اوور کر لیا جاندا اے۔ توہین پارلیمنٹ تے قانون سازی وقت دی ضرورت سی۔ ہر ادارے دی توہین دا کوئی نہ کوئی قانون اے، لیکن توہین پارلیمنٹ تے کوئی قانون نہیں سی۔ توہین پارلیمنٹ بل 2023 قومی اسمبلی دے متفقہ طور تے منظور کر لیا۔ فوجی املاک تے حملہ کرن آلیاں دے خلاف آرمی ایکٹ دے تحت کارروائی دے فیصلے دی منظوری۔ نگران وزیر اعلیٰ پنجاب محسن نقوی دی زیر صدارت کابینہ دا اجلاس ہویا، جیہدے اچ امن و امان دی صورتحال تے 9 مئی دی دہشت گردی دے واقعات دے ذمہ داراں دے خلاف قانونی کارروائیاں دا جائزہ لتا گیا۔ اجلاس اچ آرمی تنصیبات تے املاک تے حملہ کرن آلے شرپسنداں دے خلاف آرمی ایکٹ دے تحت کارروائی دے فیصلے دی منظوری دتی گئی۔ اجلاس اچ شرپسنداں دے خلاف مقدمات لئی جوائنٹ انویسٹیگیشن ٹیم دی تشکیل دین دی منظوری وی دتی گئی۔ انسداد دہشت گردی عدالت نے دو مقدمات اچ عمران خان دی عبوری ضمانت اچ توسیع کر دتی۔ انسداد دہشت گردی عدالت لاہور اچ عمران خان دے خلاف زمان پارک تے کینال روڈ تے جلاؤ گھیراؤ دے دو مقدمات دی سماعت ہوئی۔ عدالت نے اج عمران خان نوں 11 وجے تک پیش ہون دا حکم دتا سی، تاہم عمران خان پیش نہ ہوئے تے ایہناں دے وکیل نے حاضری توں معافی دی درخواست دائر کر دتی۔ وکیل سلمان صفدر دا کہنا سی کہ عدالت عبوری ضمانت اچ 19 مئی تک توسیع کرے۔ عدالت نے استدعا منظور کردے ہوئے عمران خان دی عبوری ضمانت اچ 19 مئی تک توسیع کر دتی تے ایہناں دی اک روز دی حاضری معافی دی درخواست وی منظور کر لئی۔ اسلام آباد ہائی کورٹ دا فواد چوہدری نوں رہا کرن دا حکم۔ اسلام آباد ہائی کورٹ اچ فواد چوہدری دی گرفتاری دے خلاف درخواست تے سماعت ہوئی۔ جسٹس میاں گل حسن اورنگزیب نے فواد چوہدری نوں عدالت اچ پیش کرن دا حکم دتا۔ جسٹس میاں گل حسن اورنگزیب دا کہنا سی کہ چیف جسٹس نے اک آرڈر جاری کیتا جیہدے تے عمل نہیں ہویا۔ آرڈر نہ آئی جی اسلام آباد تے نہ ہی کسے ہور نے دیکھیا۔ جدوں تسی ایہناں نوں پکڑا تے اوس وقت آرڈر دکھایا گیا۔ ایس دے آرڈر دی تصدیق دے کئی طریقے سی۔ 9 مئی خوشگوار دن نہیں سی، خدشات درست سی۔ محکمہ موسمیات دی اج توں ملک دے بیشتر حصیاں اچ بارش دی پیشن گوئی۔ محکمہ موسمیات دے مطابق 16 مئی توں مغربی ہواواں دا ملک دے بالائی و وسطی علاقیاں اچ داخل ہون دا امکان ہے، جس دے باعث آندھی تے بارش ہو سکدی ہے۔ محکمہ موسمیات دا دسنا ہے کہ 17 تے 18 مئی دے دوران آزاد کشمیر، جی بی دے بیشتر مقامات تے گرج چمک دے نال بارش دا امکان ہے، جدکہ پشاور، چارسدہ، نوشہرہ، صوابی، مردان، کوہاٹ، باجوڑ، کرم تے وزیرستان اچ وی بادل برسن گے۔ محکمہ موسمیات دے مطابق 16 تے 17 مئی دے دوران بلوچستان، جنوبی پنجاب، بالائی سندھ اچ آندھی تے بارش دا امکان ہے۔